نوجوانوں ویر جڑے دن ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لیا گے پہلی دے بننے تے کھلو گے قاضی بابے فرید چہرے بلوے کھی جاندہ آئے بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے قاضی زمین بلوے کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے جی آواز آئی او قاضیہ نے آپ لکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنتی زمین بھی فرید دی قبر چینہ سونا جو تھے کسے جگانا ہی نہیں نہ سویا کر تو آج جڑے اللہ والے نے پروگرام دے اندر جگراتے دا کہ جاگ کے کچھ لبنا ہے ساؤں کے نہیں ملنا ساری زندگی ساؤں کے گزاری نا تو آباد ہو دیئے چوکھاں چے کھلو کے بھی جاگ لینا ہے کاروبار چے گھاٹا پیجے جاگ لینا ہے بیماری آجے جاگ لینا ہے یاراں بیلیاں چے بھی جاگ لینا ہے او بندیاں اوور ٹائم لانا پیجے جاگ لینا ہے سارے علی جاگ لینا اللہ فرماندہ کدے میرے لیے بھی جاگ لیا کر کدے میرے لئے بھی جاگنا اتے چاندہ بندہ جاگے کہندہ سینہ تم والا نوم میں بھی نہیں سوندا تو بھی جاگ جے میرے ملاقات کرنی وہ ملدہ ہی راہ تو دے پچھلے پیرے اور میرے جملے تے شب معراج گوائے محبوب راتہ نہیں مل دے بھائی محبوب راتہ نو مل دینے میرے جملے تے شب معراج گوائے محبوب راتہ نو مل دینے اللہ فرماتا منو ملنا ہی تے رات جاگ مسلح بچھا تے راتی نعمہ ہو کے سبحان ربی العظیم سبحان ربی العالی کہہ کے تے منو آخ اے بیخلہ میں نیمہ تو عظیم میں نیمہ تو عالی میں نیمہ تو اچھا فرمایا میری بارگچ نیمہ ہو کے منو اچھا کھجا میں تینو سارے جگ تو اچھا کر دے وہاں جڑے اللہ والے دا عرص منامن آئے ہوتے میں نے کوئی کہہ رہا بابا فرید دا شیر سناؤ کوئی کہندہ بابا فرید دی زندگی سناؤ کوئی کہندہ میں نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی گل سناؤ کوئی کہہ رہا داتا علی حجویری کیوں کہہ رہے ہو اتنی وجہ ہے بے کہ او جڑے نیویں ہو گئے نا اللہ نے انہوں نے اچھا کر دے من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا دی بارگچ جنہ نیوہ ہو جے رب انہوں نے اچھا کر دے میں نے جب پڑھیا کرنا کہ بادشاہ دینا وزیران دے بھائی بادشاہ دینا وزیران دے دیوے پلے دے صداؤ فقیر بادشاہ دینا وزیران دے اے دیوے پلے دے صداؤ فقیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بل دے صدا فقیران دے زندہ باد ہون بولو سبحان اللہ ایگو ہو گئی جگراتے دی گل ہون میرا دل کردہ میں تانوں اج میں تانوں صرف نا ایک لفظ دی گفتگو کرنا چاہنا اج میرا دل کردہ میں تانوں سمجھا کے جمع ولی لفظ دا مطلب کی ہوندہ ہے ویسے لفظ ولی دے لغت 18 معنی نے حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ نے مرکات شریف دے اندر لفظ ولی دے 1.5 درجن 18 معنی لکھے 18 معنی تو میں قرآن تے حدیث تو گفتگو کرنا تھی کہ بہت لمبی تقریر ہے مگر میں تو انہوں آج ایک معنی تے گفتگو کرنی ہے وہ معنی ہے الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہو گیا تو اسی بولے ہی نہیں سبحان اللہ ولی او ہوندہ جڑا سارے بولو ولی او ہوندہ جڑا وارث ہوئے ہن رب قرآن سے فرماندہ کہ انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندہ میں بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے یہ مطلب ہے اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے
جڑا تسی گڈی تے سٹیکر لگا دے نا اللہ نبی وارث تے کئی بولی پوچھ دے نے اے تے شرک ہو گیا اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے لوگ کہندے نے کیویں وارث ہے او جھلیا قرآن کہندا انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندا اللہ بھی تہاڈا وارث ہے کیونکہ ولی دا معنی وارث ہوندا ہے تو اللہ بھی تہاڈا وارث ہے تے نبی بھی وارث ہے حضور دے صحابی حضرت انس بن مالک بچپن چ یتیم ہو گئے ماں نبی پاک کو لے کے آگئی تے کہنے لگی میرے پتر دا والی وارث کون ہے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا گھبرائی نہ میں دنیا تے بھی تیرے پترہ دا وارث ہاں تے میں قیامت میں بھی تیرے پترہ دا وارث ہاں یہ دا مطلب ہے اللہ بھی وارث ہے تے رسول بھی وارث ہے ہن اللہ قرآن چ کہندا کہ ولی آ جڑے ایمان والے نے اے بھی ولی نے اے بھی وارث نے ہن میں آؤ پوچھا قرآن کو لو کہ ولی کا دا وارث ہے پڑھا قرآن تسی بول دے نہیں سبحان اللہ اجے مست نہ ہویا جی اجے میں شروع ہویا اجے مستی واسطے کے بڑا کھوجو بھائی سبحان اللہ بولی جاؤ ہاتھ چکے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگنے نوکرہ چ بیٹھا اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ ذِكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے رجا فرمایا سا کتاب زبور دے اندر لکھے آؤ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بعد الذکر ان الارض یرثها عبادی الصالحون پروردگار نے فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانوں بنا دے ہو اللہ فرماتا میرا تے پتر ہی کوئی نہیں فرمایا تسی زمین دا وارث پترانوں بنا دے ہو میں اپنی زمین دا وارث اپنے ولیانوں بنا دیتا ہے عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نہ کرے کو دنیا تو ٹر جائے تے اسی یا علی بسم اللہ بھائی بسم اللہ جدی جدی توجہ ایک باری سبحان اللہ فرمائے بھائی کوئی دنیا تو ٹر جائے آج اسی ساجد صاحب دے ختم تے آئیاں تے کی سارے آکھیا بھائی آصف جی اللہ تواڈے ویر نو جنت الفردوس دے وے 8 جنتاں نے جڑی سب تو افضل جنت انہوں جنت الفردوس کیا جاندا ہے اسی اپنے واسطے تے اپنے واسطے جنت الفردوس مانگنے ہیں تے رب قرآن چ پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماتا ہے جڑی جنت الفردوس مانگنے نا او دے وارث ولی نے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ قرآن چ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرماتا دعاواں تے جڑی جنت الفردوس مانگنا نا او جنت میں ولیاں دے نام لا دیتے یہ دا مطلب ہے کہ ولی ایتھوں دا بھی وارث ہے تے ولی ہن میں تھوڑی دی وضاحت کرا میں نو بار بار کہہ رہے اجے میں نا بڑی ترتیب نہ تانوں لے کے جانا چاہنا کیویں وارث مولا علی ادھروں آ رہے حضرت سیدنا ابو بکر صدیق مدینے دی گلی چ ادھروں جا رہے دوواں یاراں دی ملاقات ہوئی سلام تے دعا دے بعد حضرت صدیق اکبر فرمان لگے علی تینوں مبارک ہوئے فرمایا قاضی مبارک آکھیا میں نبی کریم کو اٹھ کے آ رہے ہیں تے حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکاں دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا جنت دیاں ٹکٹاں میرا
وارث نے نا جنت دے وارث نے نا فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا ان مولا علی اگوں فرمان لگے پھر تانوں بھی مبارک ہوئے فرمایا جنت دی ٹکٹ تو تساں وڈنی ہے تے مینوں کدی مبارک ہوئے فرمایا تانوں تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا مینوں نبی نے فرمایا سی علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی تے شیر خدا فرما لگے ابو بکر پھر یار میرا ایک سودا نہیں کر لیندہ اکھیا کیویں دا اکھیا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں انہوں ٹکٹ کو نہیں دینی تے صدیقی اکبر ہاس کے فرمان لگے سونیا آلان دے تیرا منکر اور میں بھی قدم لا کے دے لگا نہ انہیں مور لا کے دینی ہے تے نہ انہیں ٹکٹ دینی ہے اے دا مطلب اے ہویا کہ جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی غلام ہے پر گالے تھے مکی نہیں او اگی کری اللہ نے فرمایا اس زمین دے بھی وارث نے جنت دے تھے نا حضرت عمر فاروق دے دور چ ایک مائی وڈیری مٹی دے پیالے بچ نا سرسوں دا تیل لے کے جا رہی تے مائی نو اچانک گلی چ ٹھوکر لگی تو پیالہ زمین تے ڈگ گیا تے تیل رڑ گیا زمین نے تیل چوس لیا مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی ادھر حضرت عمر فاروق آگے قریب آئے تے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے مائی تو مدینے بہ کے رومے تے عمر نو قیامت نو پوچھ نہیں ہو جانے مائی کہنے لگی ویکھو نا عمر فاروق جی ہے زمین نے کی کیتا آ ویکھو انہیں میرا غریب نہیں میں تیل لے کے تے سارا تیل چوس لیا آکھیا اما جی اٹھو میں تانوں بیت المال چو تیل دے دے ماں تسی کیوں روندے ہو مائی عمر فاروق دے دور دی مائی سی کہنے لگی میں غریباں دا مال کیوں لواں یہ کچھ دینا ہے تے آ میرا تیل میں نو واپس لے کے دیو ہائے زمین دے وارث نے نا حضرت عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرما دے زمین جلدی کر مائی دا تیل واپس کر میں تیرا وارث پہ بولنا ہوں زمین جو تیل ابلیا مائی پیالہ پکڑ کے تیل بھارن لگی تے حضرت عمر فاروق فرما دے مائی جی میں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تسی بھی ذرا عدل ہی کریا جے مائی کہندی بھی عمر میں کہا دا عدل کراں فرمایا جنہ کو روڑیا سی نا انہاں کوئی لیا جائے یہ دا مطلب اس زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے آؤ ہون میں تو انہوں گل سناواں چلیے بابا فرید دے دربار دے نہیں یہ بابا فرید دا لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کشمیر والے آگے اکھنی ہے سٹیج والے اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چے بیٹھا کر اور اچھا بولو سبحان اللہ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیں تو 26 سال بھائی منیر صاحب میں نے بچپن تو جان دے بڑی محبت میں نے فرما دینے تو وہ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیں دنیا دی آخری نکر تک میں دنیا پھر آیا ان 26 سالوں میں نے پتہ لگا کئی بیلی گھروں صلاح کر کے اندر مولوی ٹل آلے میں نہیں بولنا اونا بیلیاں 26 سالوں میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیو نا آجو بولو سبحان اللہ میں چاہنا کہ تو ہڑنو جھک جو کے فرشتے ویکھن کتھے ولیاں دا ذکر پہ آؤں دا کتھے سننی سبحان اللہ پہ آکھ دے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چند بندے آئے مرید انہاں آکے عرض کی تھی بابا جی تو اڑے مرید بہت زیادہ نہیں ہیں لکھان دی تعداد اچنے تے لوگ کھانا کتھو کھان تے اے جڑا زمین دا مربع ہے نا اتھے جتنی فصل ہوئے گی وہ فصل ساری تھوڑی تے زمین بھی تھوڑی اس فصل دا لنگر پکا کے تے مریدانوں کھلایا کرو انہاں کہہ کے لوگ چلے گئے چند دن گزرے تے قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا یہ زمین تے ساڑی یہ فرمائے بھائی منوں تے مریدہ نے تحفہ دیتا ہے انہاں قاضی دی عدالت بابا فرید مقدمہ کر دیتا بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء حضرت بابا جی امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ جدو قاضی دی عدالت گئے نا تے قاضی بابا فرید نو پوچھتا بابا جی یہ زمین کی دیئے تے بابا جی قرآن پڑھ کے نا پیاسف جی تے بابا جی قرآن پڑھ کے کہنے لگے ان الارض یارثھا عبادی الصالحون فرمایا قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قرآن دے کہندہ زمین ہے ولیاں دیئے قاضی کہنے لگا بابا کوئی رجسٹری کوئی انتقال کوئی کاغذات فرمائے بھائی میں نے تے مریدہ نے پیش کی تھی تے قاضی کہنے لگا پھر بابا یہ دا مطلب ہے رجسٹری تے انتقال کوئی نہیں تے پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید ہاس کے فرما دے قاضی صاحب یہ زمین دا بھروسہ نہیں تے آؤ پھر زمین کو لئے پوچھ لینے آگے تو کی دیئے قاضی کہنے لگا بابا کدے زمینہ نہیں بولیاں نے فرما لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں پھر جڑے دن ویلے دن مقرر ہو گیا
قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لے آگے پہلی دے بنے تے کھلو گے قاضی بابے فرید چہرے بل بیکھی جاندہ ہے بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے قاضی زمین والوے کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے کی آواز آئی او قاضیہ نے آپ لکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید، حق فرید، ہاتھ اٹھا کے حق فرید، حق فرید، حق فرید۔ میرا دل کردہ میں تو میاں محمد بخش دے دربار دے چکر لگوا کے لیا ولی دی وراثت دا ذکر پیسے قبلہ جدو میاں محمد بخش نے کیتا نا آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ آیا ولیاں دے قلم ربانا اے ہاتھ آئے ولیاں دے ولی لکھن جو من پاوے اے ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بھائی ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بابا فرید الدین گنج شکر کو لے کمائی آگئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے پلے ککھ نہیں سونیا تے کوئی مدد کرو ایدہ مطلب ہے جڑا سنی اوکھے پارے ویلے ولیاں دے بوے ہوندے نے نا اے کوئی آج دے نہیں ہوندے اے بڑے پرانے لگے آگے مائی کہنے لگی بابا جی بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو بابا جی نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی تے بابا جی نے تلی تے رکھے نا تے آپ فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ اتنا پڑھ کے نا کلمہ طیبات بابا جی نے انج پھوک لگا کے نا تے اس عورت نو مٹی دا آپ نے او دیتا جدو ڈھیلا تے بابا جی دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر گئی تھی عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں نے مائی نے کی کیتا کہ گھر جا کے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ساری رات پھوکا مار دی رہی سویرے مٹی دی مٹی رہی سویرے آکے تے مائی بابے فرید نو کہنے لگی وے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھے آئی تے ماں بھی اسے نبی دا پڑھے آئی تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے مار دی رہی ہیں تے مٹی دی مٹی رہی بابا فرید مسکرا کے فرما دینے کلمہ تے ایکو نبی دا دعا پڑھے آئی پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا فرمایا مٹی دا وارث تو بن کے آئی ہیں کہ میں بن کے آیا تسی سبحان اللہ کہا گھر جا کے بولے ہو اے مٹی دے وارث نے اے مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال پیارا ہوئے مٹی دی مٹی پر جے کولوں کمیار گزر جائے تے او ڈھیر نو اٹھا کے نال لے جائے تے یا تے او جا کے او دا کوئی ہانڈی بنا دے گا یا او دی کنالی بنا دے گا یا او مٹی دا پیالہ بنا دے گا یا او دا طباق تے سونا دیا برتن تے ظروف بنا دے گا یہ دا مطلب مٹی پئی سی جے پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شاہ بنا دیتی او بندیا تو بھی مٹی دا ہی بنے ہیں جے پیارا میں تے ڈھیر دا ڈھیری ہیں تے جے کاریگر دے ہاتھ لگ جائیں تے وہ کڈیاں سونیاں شاہاں بنا دے
ہے تے تو بھی مٹی دی جو کاریگر دے ہاتھ نہیں نہ لگا تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے پھر علامہ اقبال دی روح پکار کے فرماوے گی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے پیار ہمیں تے ڈھیر دا ڈھیر ہے ہاتھ کاریگر دے لگ جنتے شاید سونے جی بنا دے دے میری ملت دے نوجوانوں اے اللہ والے دے ہاتھ لگ جاؤ کسے کاریگر دے ہاتھ لگ جاؤ وہ اثر دی نماز دا ویلا ٹیگر دی نماز دا ویلا تے ایک آجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدل چ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال بے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلے ہاں ڈوب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہنسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال بے بگیاڑ سورج وال بیکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا اثر دا ویلا ہو گیا شام ہون والی سورج ڈوبن والا ہے اندھیرا چھا جانا ہے ڈوب کے میں بھی مر جانا ہے تو تھوڑی دیر بعد تو بھی مر جانا ہے تے ایدے ہسن والی گل کیڑی ہے کیوں ہسنی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانیاں نے اس سورج ڈوب جانا میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں آنا میرے سائنوں میریاں فکران لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں لاہور داتا دی نگری رہنے والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے بچان آئی جاندے نے او پر کو سائیں تے ہوئے کو سردہ سائیں رکھیا تے ہوئے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے ہن میرا دل کردہ میں تونوں ایک چکر پھر پیرے باہو دے دربار دا لگوا کے لیا ہوا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللڑ بلڑ دی بابی تے لوری تے پلیا چو پروے جی دی ماں درود دیا لوریاں تے پلیا او بولے سبحان اللہ عرفہ دل سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باگن چھٹے میں نے اکھی کر دے وے چیٹاؤں بچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے میں نو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پالو جیڑا لولو دے بچ ویسے نعرہ تکبیر نعرہ رسالت اچھی بولو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید یہ جو احبابوں کو جگہ مل رہی ہے وہ بیٹھ جائیں وہ بیٹھ کے سماعت کریں ہاتھ اٹھا کے حق فرید حق فرید بولو سبحان اللہ مڑو واپس لے چلا پیسا ہی ہو سکتا ہے کوئی نوجوان اٹھ کے کبھی آسی صاحب تو ساتھ بگیاڑ دی تے شیر بکری دی گل سنا دیتی پر میرا دل کرتا ہے پر تو انہوں ایو گل قرآن جو نہ سنا ہوا گل مضبوط ہو جائے پڑھ سورہ یوسف جدو زلیخہ حضرت یوسف نو او ستویں کوٹھڑی چلا گئی نا 7 کمرے 7 دروازے 7 تالے
یوسف علیہ نبینا علیہ السلام جدو 7ویں کوٹھری چ زلیخا نال گئے نا تے زلیخا نے اس طرح کر کے نا اپنا دوپٹا اتار کے سٹیا تے اس کمرے چ ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹا گر گیا. حضرت یوسف فرمان لگے بی بی اے بت دے چہرے تے دوپٹا کیوں دیتا ہی؟ کہنے لگے اے میرا معبود ہے, میں دی عبادت کرنی ہاں, میں گناہ کرن لگی ہاں, میں اے دے چہرے تے دوپٹا دیتا ہے, پردہ کیتا ہے کہ میرا رب مینوں گناہ کردہ ویکھے نا. یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے. ہن اے دے اگے قرآن دا رنگ ویکھاں. زلیخا دوپٹا اتار کے نا تے حضرت یوسف دے قریب آئی. میری ملت نوجوانوں, زمانے دی سب تو خوبصورت عورت, زمانے چ سب تو خوبصورت مرد, 7ویں کوٹھڑی, 7 تالے, ویکھن والا بھی کوئی نہیں, وقت دی ملکہ دولت مند تے حسن والی خاتون ہے. دوپٹا اتار کے یوسف دے قریب آ کے کہنے لگی قالت حیت لک, وے یوسف جلدی کر. اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ, فرمایا اللہ دی پناہ, اللہ دی پناہ. میری ملت نوجوانوں, میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. اپنی تنہائیاں پاک کرو. تنہائی دی نیکی انسانوں کمال تک پہنچا دیں دیئے, تے تنہائی دا گناہ انسانوں زوال تک پہنچا دیں دے. تنہائی پاک کرو. اللہ دے نبی یوسف علیہ السلام نے اتھے فرمایا قال معاذ اللہ. ہن اے دے اگے کی ہویا؟ پڑھاں قرآن. تو اسی بول دے جی میں کیوں پڑھ دے. کھڑے رہن دیو, کھڑے رہن والا بھی حسن ہوندہ محفل دا. یہ میرا خیال ہے سیڑھیاں بھی بڑی ہونی ہیں تے باہر رستے بھی بڑے ہونے ہیں الحمدللہ. سیانے نے آکھا سی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے, بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے. توڑا توڑ چڑھ گئے الحمدللہ, سائیاں چڑھا دیتا بہی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. واہ واہ واہ, زندہ باد ماشاءاللہ. ہن پڑھیے قرآن سبحان اللہ خود لو. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا, یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے. نوجوانوں جڑے پہلے زلیخا یوسف دے قریب آئی, اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار ول ویکھیا. آپ نو دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنے دندانی کی انگلی دبائی ہے. نالے فرماتے نے پتر یوسف دوڑ جا, گناہ نہ کری نبیاں دوڑ جا, کہ گناہ کر لیا نبیاں دی فرشتی چون نکل جائے گا. فرمایا پترہ دوڑ جا. اللہ دے نبی یوسف دروازے پل دوڑ پہ, تالے ٹک دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ چلیا سائیں چون دے اور بچانے آئی جاندے. یوسف تے مصر دی 7ویں کوٹھڑی چ سن, تے یعقوب تے او ملک شام دے شہر کنان وچ پہ وس دے سن. تے کیویں آ گئے؟ او تسی بولے نہیں یار سبحان اللہ. کتھے مصر تے کتھے شام, پر سائیں آ گئے تے آ کے فرما دوڑ جاؤ. اچھا تسی اے پڑھے لکھے لاہوری نوجوان بیٹھے ہو, بندہ کمرے چ بندے نو بند کر کے باہر تالا لگا کے چابی جیب وچ پا لوے, تو وہ جڑا کمرے چ بند ہوے انہوں آکھے بندہ دوڑ جا, وہ دروازے وال دوڑے گا نہیں, کیونکہ انہوں پتہ تالا لگے. پر 7 تالے لگے تے یوسف دے سائیاں آ کے آکھیا دوڑ جا, تے وہ دروازے والی دوڑے. بھئی کیوں دروازے وال؟ اسی ہوا چو اچھالے نا تے بچہ روندہ ہے, پر ماں اچھالے تے بچہ ہس دے.
ਹਾਲਾਂਕਿ ਉਹ ਵੀ ਉਛਾਲ ਰਿਹਾ, ਮਾਂ ਵੀ ਉਛਾਲ ਰਹੀ, ਪਰ ਲੋਕਾਂ ਵਾਰੀ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਏ, ਮਾਂ ਵਾਰੀ ਹੱਸਦਾ। ਕਿਉਂ? ਬੱਚੇ ਨੂੰ ਮਾਂ ਤੇ ਯਕੀਨ ਹੁੰਦਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਮੇਰੀ ਮਾਂ ਮੈਨੂੰ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਯੂਸੁਫ ਨੂੰ ਸਾਈਆਂ ਤੇ ਹੋ ਰਹੇ ਕਿੰਨਾ ਕੁਮਾਨ ਸੀ ਕਿ ਸਾਈਆਂ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਦੌੜ ਤੇ ਉਹ ਦਰਵਾਜ਼ੇ ਵੱਲ ਦੌੜੇ ਤੇ ਤਾਲੇ ਟੁੱਟਦੇ ਜਾ ਰਹੇ ਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੀ ਖੁੱਲਦੇ ਜਾ ਰਹੇ। ਲਾਹੌਰੀਓ ਪਤਾ ਚੱਲਿਆ ਸਾਈਂ ਜਿਉਂਦੇ ਹੋਣ ਤੇ ਆ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਪਿੱਛੇ ਸਾਈਂ ਜਿਉਂਦੇ ਹੋਣ ਆ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਆ ਜਿਹੜੇ ਸੁੰਨੀ ਕਿਸੇ ਵਲੀ ਦੇ ਹੱਥ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੈਤ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਇਹੋ ਤੇ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਕਿਸੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਦੇ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਦੇ ਕੇ ਆਪਣਾ ਈਮਾਨ ਉਹਦੇ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਆ ਮੈਨੂੰ ਵੀ ਸਾਂਭੋ ਤੇ ਮੇਰਾ ਈਮਾਨ ਵੀ ਸਾਂਭੋ। ਪਹਿਰੇਦਾਰੀ ਕਰੋ ਮੇਰੇ ਈਮਾਨ ਦੀ, ਰਾਖੀ ਕਰੋ ਮੇਰੇ ਈਮਾਨ ਦੀ। ਆ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਪਹਿਰੇਦਾਰ ਰੱਖਿਆ ਤੁਹਾਡੇ ਮਾਲ ਦੀ ਰਾਖੀ ਕਰਦਾ ਏ। ਆ ਜਿਹੜਾ ਵਲੀ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਹੁੰਦਾ ਉਹ ਈਮਾਨ ਦੀ ਪਹਿਰੇਦਾਰੀ ਕਰਦਾ, ਉਹ ਈਮਾਨ ਦਾ ਰਾਖਾ ਹੁੰਦਾ ਏ। ਫਿਰ ਈਮਾਨ ਇਹ ਤੁਸੀਂ ਪਿੱਛੇ ਜੀ ਵੇਖਿਆ ਨਾ, ਕਈ ਬੇਲੀ ਆਏ ਲੋਕਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ ਈਮਾਨ ਨੂੰ ਡੋਲ ਕੇ ਲੈ ਗਏ, ਪਰ ਡੋਲੇ ਉਹ ਜਿਹੜੇ ਬੇਮੁਰਸ਼ਦੇ ਸਨ, ਜਿਹੜੇ ਮੁਰਸ਼ਦ ਵਾਲੇ ਸਨ ਉਹ ਨਹੀਂ ਡੋਲੇ। ਮੁਰਸ਼ਦ ਵਾਲੇ ਨਹੀਂ ਡੋਲੇ ਕਿਉਂਕਿ ਮੁਰਸ਼ਦ ਈਮਾਨ ਦਾ ਪਹਿਰੇਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਵਲੀ ਈਮਾਨ ਦਾ ਪਹਿਰੇਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਈਮਾਨ ਬਚ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਕਿਸੇ ਵਲੀ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਹੱਥ ਦਿੱਤੇ ਸਨ। ਤੋ ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਸਾਈਂ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਸਾਈਂ ਬੌੜ ਪੈਂਦੇ ਨੇ। ਚਿਸ਼ਤੀਆਂ ਦੇ ਬੈਠਾ ਡੇਰੇ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਕਿ ਚਿਸ਼ਤੀ ਬਾਬੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਈ ਦੇਵਾਂ ਜੀ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਵੀ ਸੁਣਾ ਦਿੱਤੀ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਬਹੁਤਾ ਲਾਹੌਰੀਆਂ ਦਾ ਹੀ ਹੱਕ ਬਣਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਦਾ। ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੇ ਇੰਜ ਨਾ ਕਰੀਏ ਪਹਿਲੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਨਾ ਸੁਣਾ ਲਈਏ, ਉੱਚਾ ਬੋਲੋ ਭਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜਿਨ੍ਹਾਂ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦਾ ਲੰਗਰ ਖਾਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇਗਾ ਕਿ ਦਾਤਾ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਜਾਈਏ ਤੇ ਦਾਤਾ ਪੀਆ ਦੇ ਬਿਲਕੁਲ ਸਰਾਣੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਹਾਊਸ ਹੈ, ਗਲਾਸ ਲਟਕ ਰਹੇ ਤੇ ਟੂਟੀਆਂ ਲੱਗੀਆਂ ਤੇ ਲੋਕ ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਹੈ ਨਾ। ਇੱਥੇ ਉਹ ਦਰਖਤ ਸੀ ਜਿੱਥੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆ ਕੇ ਛਾਵੇਂ ਡੇਰਾ ਲਾਇਆ ਸੀ। ਇੱਥੇ ਉਹ ਦਰਖਤ ਹੁੰਦਾ ਸੀ। ਇੱਥੇ ਆ ਕੇ ਉਧਰ ਦਰਿਆਏ ਰਾਵੀ ਬਿਲਕੁਲ ਇੱਥੇ ਕਰੀਬ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਕਰੀਬ ਚੱਲਦਾ ਸੀ। حضرت داتا علی حجویری نے جدو آکے تو اس درخت دے تھلے سائے دے تھلے بیٹھ کے ڈیرہ لگایا نا، ادو لاہور سارا کفرستان سے بابا جی نے دیکھا کہ لاہور چ دو برادریاں وڈیاں نے، ایک گجر تے ایک پٹی۔ اے جڑا تواڈا داتا صاحب دے نال نا پاٹی گیٹ، اے پاٹی گیٹ نہیں اصل چ بھٹی گیٹ ہے۔ ایتھے پٹی آباد نے، اج بھی ویکھ لو پٹیاں دی برادری اتھے زیادہ ہے۔ یہ جڑا بھاٹی گیٹ ہے اصل چ بھٹی گیٹ ہے۔ داتا پیا نے ویکھیا دو برادریاں وڈیاں نے، ایک بھٹی تے ایک گجر۔ جے بھٹی تے گجر کلمہ پڑھ لیں تو سمجھ لو سارا لاہوری مسلمان ہے۔ بابا جی داتا صاحب دی نگاہ پہلے پہ گئی پٹیاں تے۔ اے جڑا بھاٹی گیٹ ہے نا، انہوں مریدہ نے حجویری گیٹ کہنا شروع کر دیتا۔ اے میں تینوں 1000 سال پرانی گل سنا رہا۔ انہاں حجویری گیٹ کہنا شروع کر دیتا تے بھٹیاں دے چودھری کٹھے ہو کے داتا صاحب کو لاگے، انہاں کیا 1000 سال تو بھاٹی گیٹ تھی، توڑے مریدہ نے حجویری گیٹ بنا دیتا ہے۔ اب میرے بال بیکھو داتا صاحب نے اکھ بند کیتی، مراقبہ کر کے تے اکھ چاہ کے فرماند نے جاؤ پٹیو، ایک قیامت تک پٹی گیٹ ہی رہے گا۔ اب ایک لو لاہور سارا بدل گیا۔ اے میں راتی لاہور آیا ساں تے ہون بھی آیا۔ راتی آؤ تے سڑک ہوندی ہے، سویرے آؤ تے پول بنے ہوندہ ہے۔ یعنی لاہور انج راتوں رات ہی چینج ہو جاندہ ہے۔ پر 1000 سال گزر گیا، پٹی گیٹ آج بھی پٹی گیٹ ہی ہے، وہ آج بھی بھٹی گیٹ ہی ہے۔ داتا پیا نے فرمایا جاؤ پٹیو قیامت تک پٹی گیٹ ہی رہے گا، وہ آج بھی پٹی گیٹ ہے۔ پٹیاں نو اللہ نے ہدایت دیتی تے کی ہویا کہ انہاں ویکھیات کہ بابا تے بڑے کرمہ والا ہے تے بابے دا ہوئے نہ تے کھول بھئیے فیض لگئے۔ انہاں کیا بابا جی انج کروں اپنے نانے دا کلمہ پڑھاؤ۔ انہاں پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا۔ اوہ اچھے بولو سبحان اللہ۔ پٹی کلمہ پڑھ کے باری آگی گجرہ دی۔ مائی گجری دودھ دا مٹکا لے کے قریب تو گزری تے داتا پیا دے قریب تو گزری نے تے آپ نے فرمایا مائی جی اب میرے فقیران نو بھوک لگی، دودھ دے پیسے میں دینا، اے دودھ دا مٹکا میرے مریداں نو دے دے دودھ پی لن۔ مائی نے یاد رکھیو داتا صاحب امام حسن دی اولاد نے، آپ بھی علی حجویری ہے تے پتر بھی علی دے۔
امام حسن دی چونکہ شکل صورت نبی پاک نہ ملتی سی آپ نو شبیہ مصطفیٰ کیا جاندہ سی تو یہ دا مطلب ہے داتا صاحب امام حسن دی اولاد تے حسن بھی پھر او والا ہی ہوئے گا. مائی نے جدو داتا صاحب دا حسن ویکھیا تے مائی دا دل کرے دودھ دا مٹکا را کے ٹوری جاواں پر کہنے لگی میں ٹورتے جاواں پر او سامنے جوگی بیٹھا ہندو او ایسا منتر پڑھ دے کہ دودھ نہ دئیے تے مجھاں دیاں تھنا چو دودھ دی بجائے خون آ دے. داتا پیا مسکرا کے فرمان لگے مائی جی آج دودھ میرے فقیرانوں دے جو نا تو ویکھو کی بن دی ہے. مائی نے کوئی کرامت نہیں ویکھی. مائی بس داتا صاحب دا حسن ویکھیا تے دودھ دا مٹکا را کے چلی گئی. مائی گھر جا کے مجھ دا دودھ دھومن لگی نا تے جوں لگی مائی دے برتن مک گئے تے مجھ وچو دودھ ہی نہ مکے. ان نال دی گوانڈن ویکھ کے کہن لگی زندہ پر مائی ویکھ کے کہن لگی نہیں آج مائی صاحبہ تو اٹھ کرے نا دودھ تے مائی گجری بول کے کہن لگی نہیں ایک نوائی بابا آیا ہے. او گوانڈا نے بھی مٹکا چکیا تو بھی داتا صاحب دے قدمہ چ رکھ گئی. تیسرا گجر بھی رکھ گیا, چوتھا بھی رکھ گیا, پنجواں بھی رکھ گیا. اے سارے لاہور دے گجر. میں ہر سال داتا پیا دے عرس مبارک تے جدو تقریر کرنا ہوا تے اے لاہور دے توڑے جننے گجر نے اقوالا کلونی والے ادھر ادھر میرے بڑے بیلی نے اے پیچھو سارے شکر گڑی گجر نے وہ لاہور آکے ڈیرے لائے تو منو کہندے نے کہ ایسی صاحب جدو سبیل لانے نا داتا پیا دے عرس دے جڑا منہ تے ٹنا دے حساب نہ لسی دو تے تقسیم کر جانے ساری پورا سال ساڑا رزق کٹ دے ہی نہیں. خالص دودھ نہیں مل رہا ہے نا 400-500 روپے بھی دے دیو کوئی گارنٹی نہیں ہے نا. تے او میں نا گھر دے قریب ہی دودھ دی دکان تے او ایک بار بڑی پرانی گل ہے تے مینوں گھر والے آکھیا جو دودھ منگوا دیو. میں ویکھیا کوئی لڑکا نہیں, میں آپ ہی ٹر گیا. میں کہ یارو دودھ دے دیو تو مینوں کہندا اسی صاحب کنے والا لینا جی کنے والا لینا جی. یہ دا مطلب ہے کہ کنے والے تو مراد ہے کہ تھوڑے پانی والا بہتے والا کہ اس تو بہتے والا. او ایڈے نیک بخت نے اگے دودھ چ پانی پاندے سن ہن پانی چ تھوڑا جا دودھ پاندے نے. خالص نہیں ملدا. پر مینوں لاہور یہ گجر کہندے نے آسی صاحب رب کعبہ دی قسم ہے خالص پینا ہوئے تے مفت پینا ہوئے تے داتا دے دربار دی سبیل تو ملدا ہے. ہائے ہائے خالص بھی ملدا ہے تے مفت بھی ملدا ہے. او ملدا داتا دی سبیل تو ہے اتھو خالص ملدا تے مفت ملدا ہے. مائی گجری تے سارے گجران دودھ دے مٹکے رکھے ادھر جوگی پیا انتظار کرے گجر کتھے رہ گئے. انہیں اپنے کو غلام بھیجیا کہ ذرا جانا بیک ایک گجر تے بٹی کتھے رہ گئے. او جدو ڈھونڈا داتا پیا دے جدو آستانے دے قریب تو گزریا تے انہیں ویکھا داتا صاحب بھی بیٹھے تھے انج گجر بھی بیٹھے. داتا صاحب ایک ایک وال توجہ پہ کر دے تے گجر بھی سارے پہ پڑھن تے بھٹی بھی سارے پہ پڑھن اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں تے جے پیرے باہوں دی زبان چکاؤں فرما دینے اندر ہو تے باہر ہو وچ باہوں کتھے لبھی دا ہو دا داغ محبت والا جڑا دم دم نال سڑی دا او جتھے ہو کرے رشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا
جیڑا ہو نو صحیح کریندا ہو نو صحیح کریندا او جڑا ہو نو صحیح کرا دے او فقیر ہوندا ہے او ولی ہوندا ہے او مرشد ہوندا ہے نوجوانوں جڑے ویلے جوگی دا مرید آیا انہیں بابا جی ول ویکھیا دادا پیا نے توجہ کی دی بھی اللہ ہو کردہ بیٹھ گیا تھوڑی دیر دے بعد انہیں اپنا دوسرا غلام بھیجیا دادا پیا نے توجہ کی دی بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تیسرا غلام بھیجیا وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا ان جوگی نو خیال آیا جیڑا جاندہ مڑے آندہ ہی کوئی نہیں اٹھ گیا پہ آیا انہیں میں کیا گجر بھی بیٹھے بٹی بھی بیٹھے ہوتے غلام بھی بیٹھے دادا پیا توجہ کر دینے لوگی اللہ ہو پہ پڑھ دینے جوگی نو غصہ آیا منتر پڑھ کے ہوا چڑیا کہنے لگا پاپا ایڈا ولی ہے ہوا جا کے میرا مقابلہ کر دادا بیا نے اپنی جتی اتار کے ہوا جو سٹی فرمایا انہوں ذرا زمین سے لگی آیا جے جتیاں پٹا پٹا خود سر سے بجدیاں نے زمین دیا کہ دادا دے قدم پھڑ لے کہنے لگا پاپا اپنے نبی دا کلمہ پڑھا دے دادا پیا نے کلمہ پڑھا کے فرمایا جھلی آؤ جڑے کام تو پیا کرنا ہے ہوتے میریاں جتیاں کر لیں دیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید آستانہ علیہ داتا حضور لو بھائی آخری گل سنو تو میں اجازت چاہوا تسا کو قوالیف والی میں بچے کہہ رہے سننی کوئی نہیں تسی اپنے بھائی ان کر لو بڑا ہو گیا بس آخری گل جی اچھا جی بابا جی جی واہ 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 میں صدقے جاواں سارے ہی ساڑھے نے الحمدللہ جی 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 کہندے نے اپنے پیران دی بھی سناؤ تے ساڑھیاں دی بھی سناؤ میں کہا سارے ہی ساڑھے نے الحمدللہ تے میاں صاحب نے پتہ کی فرمایا جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکر ہو جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ سو سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ لو ایک میرے پیران دی تے کہنا دے پیران دی بھائی لو سن لو تے پھر اجازت چاہیے جی اچھا جی بسم اللہ انہوں پنجابی چاہتے ہیں پھس گئی جان شکنجے اندر ہیں پہ جوں ویلے نے وچ گنا رو آکھے اج رو محمد اج رویں تے مننا بہرحال میں تہاڈا رانجھا راضی کر دینا بھائی اے علی پور سیدہ شریف زندہ باد ماشاءاللہ اب ایک ہے نا میں کہنا جو کسے دا عاشق ہوئے جنہوں اپنے سائیاں نہ لگی بھائی انہوں اپنے پیو اپنا ہی سونا لگ دا ہے استاد اپنا ہی سونا لگ دا ہے مرشد اپنا ہی سونا لگ دا ہے تے نبی تے انسان دے فطرت ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری اثر دا ویلا تے مان روٹیاں پی پکاوے تے کہنے لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں میں لاؤں ماں سیدزادی روٹیاں پکاری فرما لگی شاہ جی روٹی کھا کے تو چلے جائیو عرض کی تھی اماں جی سفر بڑا دور دا دوراڈا سفر ہے اجازت ہوئے تو کدھر راجی نہ کھا لما امی نے اجازت دی تھی تو ٹورے تے بابا جی چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ نارووال پسرور سے الکوٹ دا علاقہ تے کتھے چورا شریف ضلع اٹک جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا چورا شریف دے باہر ایک پانی دا نالہ ہے اس نالے نو اس علاقے دی زبان چا کسی کہندے نہیں کسی
ہوئے جیسے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ ورگے بھی حضرت بابا جی تاجدار چورا شریف دی گھوڑی جڑی گھوڑی تے آپ سفر فرماندے سن نا انہوں غسل کرانا پانی پلانا ایک دن گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ صاحب لے کے جا رہے تے بابا جی حضور دے سامنے گزرے تے بابا جی فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آپ سیال کوٹی لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نواندہ والی بڑا ہے تے بابا جی فرما لگے درا درا میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نواندہ والے مانو ولی بناؤندہ والے مانو ولی بناؤندہ والے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے تے اگو تاجدار چورا شریف پر صغیر دیا 72 گدیاں دا پیر حضرت فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ آپ بھی آگے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی تے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تے دور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لائے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہوئے عرض کی دلہ جی پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں ہوئے فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آئے اسی ہوئی جا کے لے ماں دیاں پک دیاں چھڑ آئے ہیں میں اوہی جا کے لے آیا میاں محمد بخش فرماند نے جے رب دل دیاں اکھیاں دے بے تے لاوے چانن نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں آؤ ایک ہونے نہ دے بابے دی سنا دیئے چلیے بابے فرید دے دربار پہ تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کہ در کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ گنج شکر شکر دا خزانہ ایٹی شکر بابے نو پسندے اینی پسندے رات میں کدرے پروگرام پاک پتن یا گرد و نواز جامانا تے واپسی جدو بابا فرید دربار تو میں سلام کر کے نکلا نا تے سامنے بالکل دربار دیاں سیڑیاں اتریے تے بار شکر دیاں دکانہ لگیاں نے او تو شکر خرید کے تے او شکران والے آواز دیں دینے آجو بابا جی دا لنگر لے جو او جدو میں سیال کوٹ شکر لے کے جانا تے ہم سایاں دے گھران جب تھوڑی تھوڑی بھیجیے نا تو کہن دینے بابے فرید دربار تو آئے ایڈا بابا پختاں والا ہے بابے نو اینی شکر پسند ہے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر ہی کھوا کے بھیج ہے اینی پسند ہے میں کتابہ پڑھیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ حضور دے صحابی انہوں نے شکر مٹھا بڑا پسند سی تے جیڑا ہوں دا سی انہوں مٹھا ہی کھوا دے سن مٹھا ہی کھلانا لوگوں پوچھنا سنو مٹھا کیوں کھلا دے ہو فرمانا منو پسند ہے میں تو انہوں بھی کھلانا اے دا مطلب ہے بابے فرید نے اوہی روایت قائم رکھی بچپن سی نا جدو بچپن تے اجے تھوڑی جی عمر ہوئی تھی امی نے فرمایا فریدہ پتر نماز پڑھیا کر اکھے امی نماز پڑھئے تو کی مل دے مانو پتا سی انہوں شکر پسند ہے امی فرما لگی پتر نماز پڑھئے رب شکر دے نماز پڑھئے رب شکر دے دے اذان دی آواز آئی تے اکھے امی نماز پڑھئے امی نے فرمایا پتر تو وضو کرتے میں مسلح بچھا ماں یہ وضو کر رہے تھے ماں نے شکر دی پوڑی بنا کے نہ نکی جائی مسلح بچھا کے تے پوڑی شکر دی وہ مسلح دے نیچے رکھ دیتی جدو نماز پڑھ کے سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی فرما لگی پتر جدو نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے او مسلح چکے شکر دی پوڑی نکلی بابے نے کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پیرا کہ امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بھی شاما اے وضو کر رہے تھے ماں نے مسلح دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی گرامی قدر حضرات اس ماں نو لکھاں تے کروڑا تے بے شمار تے اربع سلام کریے او جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا تسی بھی ویکھیا کرو میرے بچے نو کی پسند ہے بچے نو آگیا کرو پترہ فلانا نیک کام کریں گا تے تیری پسندی چیز لے کے دے مانگا بچے نو نیک بنا لو نوجوان ویلا گزرتا جا رہے جڑے ویلے بابا فرید پکے نوازی ہو گئے ایک دن باروں کھیل کے آئے مسلح بچھاؤن لگے
नमाज की नियत करन लगे अम्मा ने देखिया कि वे फरीदा वे पुत्र वजू ते कर ले अर्ज की अम्मी वजू बारू करके आया फरीद ने आप भी मुसल्ला बिछाया नमाज की नियत कर लई उधर मां ने भी मुसल्ला बिछा लिया अम्मा सजदे च रो के कहन लगी रब्बा अज मां दी इज्जत रह जाए अज मां दी लाज रखने आओ अज शक्कर ना मिली मेरे फरीद दा दिल टूट जाएगा अर्ज की दिया अज मां दा राज रखना ही अज शक्कर ना मिली किधरे मेरा फरीद बेनमाजी ना हो जाए अर्ज की दिया अज मां दी लाज रखने आओ नौजवान इधर मां ने रो के सजदे च दुआ की थी उधर फरीद ने मुसल्ला चुकिया नाले देखिया मुसल्ले दे नीचे शक्कर दा दरिया पिया चलदा है आवाज दे के कहन लगे अम्मा आ की अम्मा नु ख्याल आया और शक्कर कोई नहीं अम्मा दौड़ के आई वे के शक्कर दा दरिया पिया चलदा है कहन लगे अम्मा जी आ की अम्मा फड़ के सीने ला लिया मथा जमा के फरमान लगियां फरीदा अगे मैं रख दी रही अज उन्ना रखी अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद हक फरीद दोनों हाथ उठा के हक फरीद जिन्हों अपनी अम्मी नाल प्यार है ना वो बाबे फरीद दी अम्मी दा जिक्र तो उच्चा बोले सुभान अल्लाह एदा मतलब है भावें बाबा फरीद ही होवे पर पिछे दुआवां मां दियां ही आउंदियां ने पिछे दुआवां मां दी आउंदियां कहंदे ने मां दा एक ही जुमला सुन भाई बैठ जाओ अजे बैठ जाओ अजे मैं तकरीर छड्डन नहीं लगा अजे मैं इत्थों शुरू हो गया ते 2-4 घंटे फिर लग जाने ने बैठ जाओ इत्थे ओ बोले जिन्हों अपनी अम्मी नाल प्यार है मैं मेरे रसूल से बैठा मैं अज तक जेडे वली दी सीरत पढ़ी है ना उस वली दी अजमत वेख के मैं पिछे जदों गया तो मैं वेख्या भला इन्हों वली नूं अजमत कित्थों मिली तो पिछे मैनूं दुआवां मां दी नजर आईयां जे मां कायनात दी ऐसी अजीम हस्ती हाय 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 मां दी कदर वेखनी होवे ते ईद वाले दिन वेखी जदों तुहाडे इस महल्ले खोखर रोड दे उत्ते ते ए शादबाग ते कुरबो जबार दे इलाके च ईद दा दिन होवेगा ना ते वेखियो सारा जमाना नवे कपड़े पा के ईद मनांदा होवेगा पर जिन्हां दियां मावां टुर गईयां ना उन्हां ईद दी नमाज पढ़ के घर नहीं जाना उन्हां कब्रिस्तान जाना लोगों ने ईद मनाते होना है तो उन्हां मावां दियां कब्रां ते रोंदे होना वो जड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे होंदे ने जा उन्हां कोल पुछ मां की हुंदी है ते बाप की हुंदा है खुशियां आ जान ते याद फिर मावां आउंदियां ने दुख आ जाए याद फिर मावां ही आउंदियां ने मेरे कबेली ने डॉक्टर साहब कहंदे ने असी सब जदों मापे जुंदे सन ते कदे कोई मुसीबत होनी परेशानी होनी ते कहना अम्मी अबू दुआ करो कहंदे ने हुण असी सब जदों मापे टुर गए ना तो मुसीबत आ जाए ना ते कब्रिस्तान जाके अम्मी ते अबू दी कब्र दे दरमियान लेट जाना ते लेट के कहना पुत्र ते मुसीबत आ गई है दुआ करो तो डॉक्टर साहब मेरे दोस्त कहंदे ने असी सब अजे उन्हां नूं कह के घर नहीं पहुंचदा ते मेरियां मुसीबतां अज भी दूर हो जांदियां मापे दुनिया ते होण फिर भी औलाद दी रहमत ने कब्र च टुर जान फिर भी औलाद दी रहमत ने आरबे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने पाउक मदे सिर नंगा होवे पीर मरने कंड खाली मावा बाजे मोहम्मद बख्शाओ कौन करे रखवाली भाई मावा बाजे मोहम्मद बख्शाओ कौन करे रखवाली
دن ایک تاجر شکر دی بوریاں بھر کے تے منڈی ویچن جا رہا تے بابا فرید کو گزرا تے خوشبو آئی نے شکر دی. بابا جی فرماتے ہیں اے بوریاں چ کی ہے؟ انہوں خیال ہے جی میں کہ شکر ہے تے بابے کہنا کھلا کے جاؤ تے میں منڈی چو لیٹ ہو گیا. وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے. تے بابا فرید فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا. انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک. وہ تے رون بیٹھ گیا اے تے لکھاں دا نقصان ہو گیا. دوڑ کے پاک پتنا کے بابا فرید دے قدم پھڑ کے کہنے لگا بابا جی معاف کریو منو غلطی لگ گئی, او نمک نہیں او شکر سی. بابا فرید فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی. انہیں منڈی جا کے ویکھیا تے ساریاں بوریاں چ شکر بھری. خواجہ بیرم خان پتہ لگیا تے فرماندے نے بڑا ہی عجیب بابا ہے, شکر دا نمک بنائی جاندا ہے, نمک دی شکر بنائی جاندا ہے. ایویں نہیں انہوں گنجے شکر کیا جاندا, وہ شکر دا نمک بنائی جاندا ہے, نمک دی شکر بنائی جاندا ہے. اج بھی بابا فرید دے دربار تے ٹر جو شکر دا لنگر ملے گا. بابا بڑا لاج پالے. گرامی قدر حضرات, میں بھائی محمد آصف